السلام علیکم جی۔ اچھا جی، 2 دن ویڈیو نہیں بنا سکیا کیونکہ ٹائم نہیں ملیا، تے اس واسطے 2 دن جیہڑا اوہ ویڈیو اپلوڈ نہیں ہو سکی۔ تے چلو اج دی ویڈیو، اج اساں شروع کرنا ہے چوتھا چیپٹر، سوری، 14واں چیپٹر۔ تے پیج نمبر ہے 607، 607۔ اچھا جی، ایتھے ہن dar a precedenza تے گل کرے دا، مطلب چوک ہووے، dar a precedenza والا نشان ہے، تے فیر تساں گڈی کس طرح گزارنی ہے چوک دے وچوں، یا سٹاپ دا نشان ہے، یا اگر چوک وچ نشان کوئی وی نہیں لگیا، جس طرح اس تصویر وچ ہے، تے فیر کیہدی پہل ہووے گی؟ ٹھیک ہے، ایہہ ٹاپک نیں ایہدے۔ اور جتھے کوئی نشان نہ لگیا ہووے، اوتھے پہل اوہدی بندی ہے جیہدا destra خالی ہووے دا۔ ٹھیک ہے، مطلب جیہڑی سجی سائیڈ تے ہووے گی۔ ہن سمجھن واسطے سب توں پہلاں اسی ویکھنے آں T گڈی جیہڑی ہے۔ T ویکھو جدھر جانا چاہندی ہے، ایہنوں سجی سائیڈ توں A گڈی وی ٹچ کردی ہے تے R وی ٹچ کردی ہے۔ ٹھیک ہے، ایہدا مطلب T دا destra خالی نہیں بندا، ایہہ پہلاں نہیں جا سکدی۔ ٹھیک ہے، ایہہ رک گئی۔ فیر A گڈی جیہڑی ہے پیلی، ایہہ ویکھو سدھیاں جانا چاہندی ہے، تے ایہہ جدوں سدھیاں آوے گی، ایدھر نوں جانا ہے، تے ایہنوں وی سجی سائیڈ توں R گڈی ٹچ کردی ہے پئی، ایہہ ویکھو۔ ٹھیک ہے، ایہدا مطلب A وی نہیں جا سکدی، پچھے رہ گئی R۔ تے R ویکھو جدھر جانا چاہندی ہے، ایہنوں سجی سائیڈ توں کوئی وی گڈی ٹچ نہیں کردی۔ سوکھا ایہدا طریقہ ایہہ وے کہ ایہہ جیہڑی ایہدے اگے ڈائریکشن جیہی بنی نا، تیراں دا نشان اوہناں دتے ہے، ٹھیک ہے، ایہنوں اس طرح لے کے جانا ہے اور ویکھنا ہے کہ ایہنوں کوئی سجی سائیڈ توں اس لائن نوں ٹچ تے نہیں کردا۔ ایہہ ویکھو ہن ایہنوں سجی سائیڈ توں ایہہ گڈی ٹچ کر جاندی ہے، پیلی جیہڑی ہے، ٹھیک ہے، ایہہ نیلی وی ٹچ کر جاندی ہے، ایہدا مطلب نہیں جا سکدی ہے، ایہدا destra خالی نہیں بندا۔ اسے طرح ہی ایہدی ویکھو سدھیاں آ رہی ہے تے ایہنوں وی سجی سائیڈ توں ایہہ ٹچ کرے گی، ایہدا مطلب ایہہ وی نہیں جا سکدی۔ ٹھیک ہے، ہن T گڈی جیہڑی ہے، ایہہ پہل دیوے دی A نوں وی تے R نوں وی۔ کیوں کہ ایہدی سجی سائیڈ تے ایہہ دوویں گڈیاں نیں۔ اوکے ہو گیا۔ فیر A گڈی جیہڑی ہے، ایہہ صرف پہل دیوے دی R گڈی نوں، کیونکہ ایہدی سجی سائیڈ تے صرف ایہہ R گڈی آندی ہے، ایہدی R دی وجہ توں A گڈی رکدی ہے۔ ٹھیک ہے جی، R جانا ہے سدھیاں، کوئی گڈی نہیں سجی سائیڈ تے، کوئی کسے نوں ایہنے پہل نہیں دینی، ایہدا مطلب R دی پہل ہووے گی۔ ٹھیک ہے، پہلاں جائے گی R اک، فیر جائے گی A تے فیر جائے گی T۔ ٹھیک ہے جی، اس طرح ایہناں دی ترتیب ہے جان دی۔ ایہہ سارا چیپٹر ایسے طرح دی آسان ہی ہے، صرف مین چیز ایہہ وے کہ تصویر سمجھ لینی ہے۔ اچھا جی، nell'incrocio چوک دے وچ، nel دا مطلب ہوندا وچ، incrocio چوک۔ Nell'incrocio چوک دے وچ، rappresentato جیہڑا دکھایا گیا ہے، nella figura تصویر دے وچ، il veicolo T، کہندا جی T گڈی ہے، ایہہ جیہڑی ہے، passa گزرے دی per ultimo آخر تے۔ Vero جی، T جیہڑی ہے آخر تے گزرے دی۔ دوسرا، nell'incrocio چوک دے وچ، rappresentato nella figura جیہڑا تصویر دکھایا گیا ہے، il veicolo R، کہندا R گڈی جیہڑی ہے، ایہدی گل کر رہیا ہے، passa per primo پہلاں گزرے دی۔ ویکھ لو جی، R سب نالوں پہلاں گزرے دی، passa ہوندا ہے گزرنا۔ تیسرا، nell'incrocio چوک دے وچ، rappresentato nella figura جیہڑا تصویر ہے دکھایا گیا ہے، il veicolo A، جیہڑی A گڈی ہے، ایہدی گل کر رہیا ہے، deve attendere، کہندا ایہہ attendere انتظار کرے دی، il transito چلنے دا، del veicolo R، R گڈی دے چلنے دا کہندا ہے A گڈی انتظار کرے دی۔ ویکھ لو جی، A جیہڑی ہے R دے چلنے دا انتظار کرے گی، کیونکہ R جاوے دی تے A دا سجا خالی ہونا ہے تے فیر A جا سکدی ہے۔ ٹھیک ہے، attendere انتظار کرنا۔ چوتھا، nell'incrocio چوک دے وچ، rappresentato nella figura تصویر دکھایا گیا ہے، il veicolo T جیہڑی T گڈی ہے، deve attendere، کہندے اس انتظار کرنا ہے، il transito dei veicoli گڈیاں دے چلنے دا۔ کیہڑیاں گڈیاں دے؟ R ed A، R تے A دے چلنے دا کہندا T گڈی انتظار کرنا ہے۔ Vero۔ پنجواں، Nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، جیہڑا تصویر دکھایا گیا ہے، i veicoli، گڈیاں جیہڑیاں نیں، transitano، چلن گیاں، nell'ordine، S اوردینے نال، مطلب ایس ترتیب نال چلن دیاں، R، A تے T۔ کہندا ہے R، A، T S ترتیب نال جان گے۔ Vero جی؟ پہلاں ویکھو کہ R جاندی اے، فیر A جاندی اے تے فیر T جاندی اے، تے ایہنے وی ایہی دسیا اے۔ صرف ایہدے وچ مین چیز ایہہ وے کہ سوال پڑھنا ہوندا اے اور تصویر نوں ویکھنا پیندا اے۔ صرف تصویر صحیح طرح سمجھ لینی اے، باقی ایہہ اتنا مشکل کوئی نہیں، ٹھیک اے؟ کیونکہ اوہی لفظ نیں جیہڑے بار بار رپیٹ ہوندے نیں۔ زیادہ توں زیادہ 15 یا 16 لفظ ایس پورے چیپٹر وچ ایسے ہونے جیہڑے تھوڑے ہٹ کے آؤن دے، باقی اوہی لفظ نیں، اوہی بار بار رپیٹ ہونے نیں، ٹھیک اے؟ تے اس واسطے جیہڑی اوہ میننگ دا مطلب جیہڑا اوہ لفظ نیں، اوہناں دا مطلب تے اتنی پرابلم بننی کوئی نہیں، صرف تصویر سمجھنی اے۔ چلو جی، چھیواں۔ Nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا اے، il veicolo T، کہندا T گڈی جیہڑی اے، transita، چلے گی، prima، پہلاں، del veicolo R، R دے نالوں۔ کہندا T گڈی R نالوں پہلاں چلے گی۔ Falso جی۔ ایہہ ویکھو، ایہہ vero سوال سی تے ایہدے وچ T جیہڑی اے سب توں اینڈ تے جا رہی اے۔ ایہہ کہندا R نالوں پہلاں چلے دی، R سب نالوں پہلاں جا رہی اے، اس واسطے falso۔ ستواں، nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، جیہڑا تصویر دکھایا گیا اے، i veicoli transitano، گڈیاں چلن گیاں، nell'ordine، اس ترتیب دے نال، R، T تے A۔ Falso G. R، T، A نہیں، R، A، T، A۔ ایہہ اتے اوہنے ترتیب صحیح دسی اے۔ اٹھواں، nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا اے، i veicoli transitano، گڈیاں چلن گیاں، nell'ordine، اس ترتیب دے نال، T، A، R۔ Falso جی۔ نواں، nell'incrocio، چوک دے وچ، rappresentato nella figura، تصویر دکھایا گیا اے، il veicolo T، کہندا جیہڑی T گڈی اے، transita prima، پہلاں چلے گی، degli altri veicoli، دوسریاں گڈیاں نالوں۔ Falso جی۔ T جیہڑی اے سب توں اینڈ تے جا رہی اے۔ اچھا جی، 608 نمبر پیج۔ ایتھے وی اوسے طرح دی چوک اے، کوئی نشان نہیں لگیا۔ ایتھے وی پہل اوہدی بندی اے جیہدا دیسترا خالی بنے گا، ٹھیک اے۔ پہلاں S گڈی ویکھ لوو جی، S جدھر جا رہی اے، ویکھو ایہنوں سجی سائیڈ توں ایہہ T گڈی ٹچ کرے گی، مطلب S رکدی اے پئی T دی وجہ توں۔ S گڈی T گڈی نوں پہل دینی اے، ٹھیک اے، ایہہ رک گئی۔ فیر چیک کرو T نوں، T جیہڑی اے جدھر جا رہی اے۔ ہن تسی جیہڑی گڈی وی ٹورنی اے، اوہدے وچ ایس طرح سمجھنا کہ میں آپ بیٹھے آں۔ فیر سجا ویکھ لینا، دیسترا سائیڈ ویکھ لینی، میں جدھر جانا چاہنا، میرا دیسترا سجا بندا یا خالی، مطلب خالی بندا یا اودھر کوئی گڈی ہے وے، اس چیز نوں ویکھ لینا۔ ہن T گڈی جیہڑی اے، ویکھو ایدھر جانا چاہندی اے تے ایہدی سجی سائیڈ توں B گڈی ٹچ کر جاندی اے، مطلب B وی نہیں جا سکدی، سوری، T نہیں جا سکدی، T جیہڑی اے پہل دیوے گی B نوں، کیونکہ ایہدی وجہ توں T نوں رکنا پیا اے۔ فیر جی B check کر لو، B سدھیاں جا رہی اے اور ایہنوں کوئی سجی سائیڈ توں ٹچ نہیں کردی، ایہدا مطلب ایہدا سجا خالی بندا اے، ٹھیک اے۔ کیہڑی ترتیب بنے گی؟ B پہلاں، فیر T تے فیر S۔ S ترتیب نال گڈیاں جان گیاں جی، ٹھیک اے۔ Nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، il veicolo B، جیہڑی B گڈی اے، transita per primo، پہلاں چلے گی۔ Vero جی؟ B جیہڑی اے پہلاں چلے گی۔ Nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، i veicoli transitano، گڈیاں چلن گیاں، nel seguente ordine، S اوردینے نال، ایس ترتیب دے نال، B، T، S۔ Vero جی؟ ایس طرح چلن گیاں B، T تے S۔ تیسرا، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، il veicolo S، S گڈی جیہڑی اے، transita، چلے دی، per ultimo، آخر تے۔ Vero جی؟ S ویکھو سب نالوں آخر تے وے۔ چوتھا، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، جیہڑا تصویر دکھایا گیا ہے، i veicoli transitano، گڈیاں چلن گیاں، nel seguente ordine، S order نوں فالو کردیاں ہویاں یا ایس ترتیب دے مطابق۔ کہہ رہیا اے SB تے T، falso جی، SBT نہیں، BTS اے۔ ٹھیک اے، ایہنوں ویکھ لینا۔ پنجواں، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، جیہڑا تصویر دکھایا گیا اے، il veicolo B، جیہڑی B گڈی اے، deve dare la precedenza، اس حق دینا اے، al veicolo T، T گڈی نوں۔ فالسو جی، B جیہڑی اے اس T نوں حق نہیں دینا، کیونکہ B دی اپنی پہل اے۔ ٹھیک اے، ایہہ سب نالوں پہلاں جا رہی اے۔ کہندا B جیہڑی اے T نوں پہل دینی اے، فالسو۔ T پہل دیوے گی B نوں، S پہل دیوے گی T نوں۔ اچھا جی، چھیواں، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، جیہڑا تصویر دکھایا گیا اے، nessuno dei veicoli deve moderare la velocità۔ کہندا کسے وی گڈی سپیڈ گھٹ نہیں کرنی۔ Nessuno dei veicoli، بئی کسے گڈی دے وچوں وی، deve moderare la velocità، وی سپیڈ گھٹ نہیں کرنی۔ کی؟ فالسو جی۔ اچھا جی، اک ایہدے وچ لفظ آ گیا اے nessuno، sorry, moderare۔ Moderare sempre vero، اک فالسو ہوندا اے nessuno نال، ایہہ آ گیا جی۔ ایہدے شاید 38 یا 39 سوال نیں جیہدے وچ moderare use ہوئے اے، جیہدے وچوں 38 vero نیں تے اک فالسو اے، ایہہ لفظ nessuno نال آؤندا اے، ٹھیک اے۔ باقی جتھے وی moderare آوے دا اوہ vero کر دینا اے۔ ستواں، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، جیہڑا تصویر دکھایا گیا اے، i veicoli B e S، کہندا B تے S گڈیاں جیہڑیاں نیں، transitano، چلن گیاں، contemporaneamente، کٹھیاں۔ فالسو جی، کٹھیاں کوئی وی نہیں جا رہی، سب کلیاں کلیاں جان گیاں۔ Contemporaneamente دا مطلب اے ایک ساتھ، کٹھیاں، ٹھیک اے جی۔ اک ایہہ لفظ اے جیہڑا ایہنے یوز کرنا اے، ٹھیک اے۔ اک dare precedenza وی زیادہ یوز ہوندا اے، یا کہہ لو کہ attendere، انتظار کرنا یوز ہووے گا، ٹھیک اے۔ چند ہی لفظ نیں جیہڑے ایہنے یوز کرنے ایس چیپٹر وچ۔ اچھا جی، 609، 609۔ 609 تے جی فیر ویکھو، چوک اے، نشان کوئی نہیں لگیا، فیر پہل بنے گی جیہدا دیسترا خالی ہووے گا۔ H گڈی ویکھو، H جا رہی اے ایدھر، تے ایہنوں سجی سائیڈ توں دوویں C وی ٹچ کردی اے تے L وی ٹچ کردی اے، ایہدا مطلب H نہیں جا سکدی۔ ٹھیک ہو گیا۔ فیر ویکھ لوو C گڈی، C ایدھر جا رہی اے، ایہنوں سجی سائیڈ توں L گڈی ٹچ کردی اے۔ ٹھیک اے، ایہدا مطلب C وی نہیں جا سکدی، C نوں وی رکنا پینا اے۔ فیر اے جی L گڈی، L ہن جدھر جا رہی اے، سجی سائیڈ توں کوئی گڈی ایہنوں ٹچ نہیں کردی پئی۔ ایہدا مطلب L دا سجا خالی بندا اے، دیسترا خالی اے، ایہدی پہل ہوئے گی۔ L جائے گی، فیر C تے فیر H، ٹھیک اے۔ L، C تے H۔ چلو جی۔ Nella situazione، کہندا اے ایہہ سچویشن دے وچ، rappresentata in figura، جیہڑی ایہہ تصویر دکھائی گئی اے، il veicolo L، L گڈی جیہڑی اے، attraversa incrocio، چوک نوں کراس کرے گی، per primo، پہلاں۔ Vero جی، L سب نالوں پہلاں جائے گی۔ دوسرا، nella situazione، S حالات دے وچ، rappresentato in figura، جیہڑے تصویر دکھائے گئے نیں، il veicolo H، H گڈی، attraversa، cross کرے گی، incrocio، چوک نوں، per ultimo، آخر تے۔ Vero جی، H سب نالوں آخر تے چوک نوں کراس کرے گی۔ تیسرا، è consentito attraversare، کہندا اے کراس کرنے دی اجازت اے incrocio، چوک نوں، in figura، جیہڑا تصویر وچ اے، secondo ordine، S order, S ترتیب دے مطابق، il veicolo L، veicolo C، veicolo H۔ Vero جی۔ اچھا، ایہنے صرف نال veicolo لا دتا اے، باقی اوہ ہی اے، L، C تے H۔ ٹھیک اے جی۔ اوسے طرح ای اے جس طرح پچھے ہوندا رہیا۔ اچھا، جدوں ordine کہوے نا بھئی ایس ordine نال، اودوں تساں ویکھنی اے ترتیب، بھئی پہلاں کیہڑی جا رہی اے، L، C، H۔ S طرح ایہہ ordine پچھدا اے بھئی کیہڑی ترتیب نال جان گئیاں۔ اودوں بھاویں نال veicolo لا دتے کہیں، veicolo C لا دے، veicolo H لاوے، اوہ چیز اک ای اے۔ چوتھا، è consentito attraversare incrocio، کہندا اے چوک نوں کراس کرنے دی اجازت اے، in figura، جیہڑا تصویر دے وچ اے، secondo ordine، S order ترتیب دے مطابق، il veicolo C، کہندا پہلاں C، sorry, il veicolo C dopo il veicolo L، کہندا C جیہڑی اے L توں بعد، ma، لیکن، prima del veicolo H، لیکن H توں پہلاں۔ ویکھ لو جی، C گڈی جیہڑی اے L توں بعد جاندی اے، لیکن H نالوں پہلاں جاندی اے۔ ٹھیک اے۔ اچھا جی۔ پنجواں، è consentito attraversare incrocio، چوک کراس کرنے دی اجازت اے، in figura، جیہڑا تصویر وچ اے، secondo ordine، کہندا ایس ترتیب دے نال، il veicolo L contemporaneamente، کہندا L گڈی کٹھی جائے گی کیہدے نال؟ Al veicolo C، C گڈی دے۔ مطلب L تے C کٹھیاں، poi فیر il veicolo H، فیر کہندا H جائے دی۔ Falso جی، contemporaneamente مطلب اک ساتھ کٹھیاں، اور ایس چوک دے وچ کوئی گڈی وی کٹھیاں نہیں جا سکدی، سب کلیاں کلیاں جان دیاں۔ پہلاں L جائے گی، فیر C تے فیر H۔ کٹھیاں دا مطلب ایہہ ہوندا اے بھئی ایدھروں L گئی اے تے ایدھروں H چلی گئی اے کٹھیاں۔ ایہہ وے contemporaneamente، وی اک ساتھ دوویں جا سکدیاں نیں۔ ٹھیک اے۔ اچھا جی، چھیواں، è consentito attraversare incrocio، چوک کراس کرنے دی اجازت اے، in figura، جیہڑا تصویر وچ اے، secondo ordine، S order دے مطابق، il veicolo H، il veicolo C، il veicolo L۔ Falso جی۔ ستواں، è consentito attraversare incrocio، چوک کراس کرنے دی اجازت اے، in figura، جیہڑا تصویر وچ اے، secondo ordine، S ترتیب دے مطابق، il veicolo H، il veicolo L، il veicolo C۔ کہندا ایس طرح جان گیاں H، L، C۔ Falso جی۔ اٹھواں، è consentito attraversare incrocio، چوک کراس کرنے دی اجازت اے، in figura، جیہڑا تصویر وچ اے، secondo ordine، S ترتیب دے مطابق، il veicolo L، il veicolo H، il veicolo C۔ Falso جی، مطلب L، H تے C۔ Falso۔ نواں، è consentito attraversare incrocio، چوک کراس کرنے دی اجازت اے، in figura، تصویر وچ، secondo ordine، S order دے مطابق، ترتیب دے مطابق، il veicolo C، il veicolo H، il veicolo L۔ Falso جی، مطلب C، H، L۔ Falso۔ اچھا جی، پیج نمبر 610، 610۔ اچھا جی، ایتھے ہن ویکھ لوو کہ ایتھے وی نشان کوئی نہیں لگیا چوک وچ۔ ایتھے ہن آ گئی اے filobus F، autocarro D تے کار جیہڑی اے R، ٹھیک اے۔ بھاویں filobus ہووے، بھاویں autocarro truck ہووے یا بھاویں نارمل گڈی ہووے، جاوے گی اپنی واری تے، ٹھیک اے۔ اگر ہن فار ایگزامپل ساڈی پہل اے، لیکن اگر کوئی ایمرجنسی والی گڈی آ جاندی اے، جس طرح ایمبولینس ہو گئی، پولیس دی ہو گئی، فائر بریگیڈ والی ہو گئی، اگر اوہناں دے اتے اوہ سائرن ہوٹر آن اے تے فیر اوہناں گڈیاں دی پہل بنے گی۔ ٹھیک اے، اوہناں نوں پہل دینی اے۔ لیکن ایس طرح نارمل جیہڑیاں گڈیاں نیں، اوہ ترتیب دے مطابق اپنی واری تے ہی جان گیاں۔ ٹھیک اے جی، اوہ ایتھے وی اوہی حساب اے۔ F جیہڑی ایدھر جانا چاہندی اے، ایہنوں سجی سائیڈ توں ایہہ دوویں گڈیاں ٹچ کردیاں نیں، مطلب F نہیں جا سکدی، ایہناں دوواں نوں ایہنے پہل دینی اے۔ ٹھیک اے، ایہہ رک گئی۔ فیر D آئی، D ایدھر آؤنا اے، ایہنوں سجی سائیڈ توں R touch کردی اے، مطلب D وی نہیں جا سکدی، D وی رک گئی۔ R گڈی سدھیاں جانا، ایہنوں کوئی نہیں روک سکدی کیونکہ سجا ایہدا خالی بندا اے، تے اس واسطے R جاوے گی، تے فیر D تے فیر F۔ R، D تے F S ترتیب نال جان گیاں جی۔ Nell'intersezione، چوک دے وچ۔ اچھا جی، intersezione وی چوک نوں آکھدے نیں، incrocio وی، intersezione وی۔ Di figura، تصویر وچ، il veicolo D، D گڈی، transita prima del veicolo F۔ کہندا D گڈی F نالوں پہلاں چلے گی۔ Vero جی، D جیہڑی اے F نالوں پہلاں جاوے گی۔ ایہہ ویکھو۔ دوسرا، nell'intersezione di figura، کہندے نیں تصویر دے وچ چوک اے، ایہدے وچ ordine di transito، جیہڑی چلنے دی ترتیب اے، dei veicoli، گڈیاں دی، R، D تے F، کہندا اس طرح جان دی اے۔ Vero جی، R، D، F اس طرح ہی بندی اے۔ تیسرا، nell'intersezione di figura، اس چوک دے وچ، il filobus، جیہڑی بس اے، passa per primo، کہندا بس پہلاں گزرے گی، filobus جیہڑی F دی گل کر رہیا۔ Perché، کیوں؟ Vincolato alla linea elettrica aerea، کہندا کیونکہ جڑی اے linea elettrica aerea، مطلب بجلی تے چلدی، اتے جیہڑیاں تاراں دیاں لگیاں ہوندیاں بساں تے، کہندا اس واسطے پہلاں گزرے گی۔ Falso جی، اپنی واری تے جائے دی اے بھئی۔ چوتھا، nell'intersezione di figura، اس چوک دے وچ، ordine di transito، جیہڑی چلنے دی ترتیب اے، dei veicoli، گڈیاں دی، F R D، کہندا ایہہ وے، پہلاں F، فیر R تے فیر D۔ Falso جی۔ لو جی، اج دی ویڈیو کافی اے، دوسری انشاءاللہ جلدی اپلوڈ کراں گا۔ اللہ حافظ جی۔